کیے۔ آئیے ایک مثال اور عرض کرتے ہیں۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ تے قاتلانہ حملہ ہویا، حضرت امیر المومنین زخمی نے فرمان لگے انج کرو، میرا سنیا ام المومنین حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ پہنچاؤ، جا کے اے نہ کیا جے امیر المومنین عمر کہہ رہے ہیں، جا کے کیا جو ام المومنین عمر کہہ رہے آئے، اگر تہاڈی اجازت ہوئے روضہ پاک دے وچ جتھے صاحبین کریمین لیٹے نے میرے پیارے نبی تے حضرت صدیق کرام فرمانے، اگر اماں جی اجازت ہوئے تے مینوں بھی اوتھے دفن ہون دی اجازت دے دے۔ سنیا حضرت عائشہ تک پہنچیا۔ اب دیکھو ایک مومن دوسرے مومن دے واسطے کس کردار دا حامل ہونا چاہیے۔ سعادت کتنی بڑی کہ روضہ پاک دے وچ جگہ تے روضہ پاک دی اللہ حاضری کدی دے نا تے پھر اوتھے دیکھو 24 گھنٹے امت دے دیوانے حاضر، امت والے دیوانے حاضر ہوندے نے تے میرے سونے سرکار تے درود و سلام پڑھ دے نے، دعا کرو اللہ خواب دے وچ نبی پاک دی زیارت نصیب فرما دے۔ سعادت کتنی بڑی کہ جیڑا روضہ پاک دے وچ دفن ہو جائے، قیامت تک درود و سلام دے سلیوٹ تے تحفے ملنے سن۔ اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا جدوں حضرت عمر دا سنیا ملیا تے فرماندیاں نے اے جگہ تے میں اپنے واسطے رکھی سی، حجرہ میرا، گھر میرا تے میرے نبی دا مدفن ہے، اے میرے آقا دی قبر مبارک ہے، نال میرے ابا جان دی قبر مبارک ہے، میں نال اپنے واسطے جگہ رکھی سی کہ منوں بھی تدفین دی ایتھے جگہ مل جائے گی، قیامت تک عائشہ دے اتے بھی سعادتاں برسن گیاں، قیامت تک رب دی برکت نزول ہوئے گا۔ لیکن عمر چاہندے نے میں حضرت عمر نو اپنی ذات ترجیح دینی ہاں، انما المؤمنون اخوا، مومن مومن دے واسطے خیر خائی دا جذبہ، مومن مومن دے واسطے بہتری دا جذبہ، مومن مومن دے واسطے احسان تے ہمدردی دا جذبہ رکھ دے۔ عمر نو کہہ دیو عائشہ نے اجازت دے دیتی۔ اللہ جدو سنیا واپس ملیا نا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے این ممکن ہے کہ حضرت عائشہ نے بعض اوقات ہوندا کسی دی گل رکھنی پیندی ہے، این ممکن ہے کہ عائشہ نے میرے احترام دے پاروں، عائشہ نے میرے تقدس دے پاروں تے ایویں میری ذات دے احترام دے سبب عائشہ نے اجازت دیتی ہوئے صحابہ جدو میں فوت ہو جاواں تے پھر کفن دین تو بعد میرے جنازے دی چاہ پئی جا کے تے عائشہ صدیقہ دے دروازے تے رکھ دیا جے تے پھر کیا جے عائشہ خطاب کا بیٹا عمر تواڈے تو اجازت مانگ رہے ہیں، اگر ماں عائشہ اجازت دے دے وے تے دفن کر دیا جے تے جے اجازت نہ دین تے پھر مینوں عام مسلماناں دے قبرستان دے وچ دفن کر دیتا جائے۔ اے ہے او جذبہ، اے ہے او احسان، اے ہے او اخوت او بھائی چارہ
جدی تعلیم حضرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ کو مرحمت فرمائی، پھر قرآن کہہ رہا ہے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، وہ ایک دوسرے تے اپنی جانا تو زیادہ دوسرے انو ترجیح دینے والے، اگرچہ آپ محرومی تے بھوک تے پیاس برداشت کر لیں، لیکن مومن دے حوالے دے نال اپنی ذمہ داری فراموش نہیں کر دے۔ اللہ سانوں میں یہ جذبہ نصیب فرما دے۔ مسئلہ فلسطین اور ساری ذمہ داریاں، یہ وجہ ہے